میں بڑے مختصر وقت چند بامقصد و ضروری معروضات عرض کراں گا، اس یقین اور امید نال کہ میرے سامعین انتہائی توجہ اور انہماک دے نال میری معروضات نو سماعت فرمائے سن۔ آباب محفل میلاد النبی دا انعقاد کرنا اور اتنا اہتمام کرنا یقیناً محبت رسول صلی اللہ علیہ وسلم دا تقاضا بھی ہے اور کائنات عالم دے اندر ایسے پروگرامہ دا انعقاد کرنا ایک نئی نسل نو ایک پیغام بھی ہے کہ اس امت دا تعلق اپنے آقا مولا نال کتنا قائم ہے۔ لیکن ایک بات ذہن وچ رکھنا، یہ سارا اظہار محبت ہے، لیٹا لانا، علماء بلانا، نعت خواں بلانا، ایک امت دا اظہار ہے کہ اپنے نبی نال جس طرح ماں اور بیٹے دا ایک تعلق ہے، باپ اور بیٹی دا ایک تعلق ہے، بھائی اور بھائی دا ایک تعلق ہے، دوست اور دوست دا ایک رشتہ ہے، انہیں نبی اور امتی دا بھی ایک رشتہ، اور تمام رشتیاں تو اعلیٰ رشتہ اے رشتہ نبی علیہ السلام جانے کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا اپنی امت نال کیسا ربط اور تعلق ہے۔ لم یزل اللہ یتقدم فی النبی آدم فمن بعدہ ولم تصل امم تتباشر بہی وتستفتح بہی حتی اخرجہ اللہ فی خیر امت فی خیر قرن فی خیر بلد فی خیر اصحاب۔ آپ آستہ آستہ ہی بول سکتے ہو، کوئی مسئلہ نہیں، پر جو سمجھائے تو بولنا۔ تعلق کتنا ڈاڈا کہ میرا اور تو اڈا جدو دی نسبت و ناتا جانے کائنات نال قائم ہویا تے نبی علیہ السلام دی تشریف آوری تو قبل بھی تورات، زبور، انجیل جتنے ساڑھے آقا مولا بے اوصاف کمالات بیان کیتے گئے، اوتے یہ بات بھی بیان کیتی گئی کہ سب تو آخر ایک نبی آئے گا جیڑا نبیوں چو آلہ ہوئے گا، شہرہ چو آلہ ہوئے گا، آخری نبی دے صحابہ سارے نبیوں دے صحابہ چو آلہ ہونگے، آخری نبی دا گھر گھرائیں چو آلہ ہوئے گا، آخری نبی دی امت۔ بہت شکریہ خان خاموش بندے دا کہ امت بھی اعلیٰ امت ہوئے گی۔ ایک بات ذہنت پٹھا کے لٹ جانا کہ اس امت دی افضلیت اور کمال دا سبب اس امت دے اعمال نہیں۔ میں ہر اس بندے کو دعوت دیاں گا جس کا مزاج ہے ذرا طبیعت حاضر ہے، کمپیوٹر آن ہے، اس امت کی فضیلت و افضلیت کا سبب یہ نہیں ہے کہ ان میں ڈاکٹر زیادہ ہیں، پیر زیادہ ہیں، مولوی زیادہ ہیں، کوئی انجینئر زیادہ ہیں، یا حاجی زیادہ ہیں، یا سخی زیادہ ہیں۔ اگر میری بات سے ناروال اتفاق کرے تو حقیقت تو یہی ہے، کنتم خیر امت نخرجت للناس، اللہ تعالیٰ نے اس امت کو امت خیر کہہ کے یاد کیا، کہتے یا ایھا الذین آمنوا کہہ کے یاد فرمایا۔ یا اللہ اس امت ایک بظاہر تو بڑے گناہگار بھی ہیں، سیاکار بھی ہیں، بد اعمال بھی ہیں، پھر بھی یہ امت سب کا ساری امتوں تو افضل و اعلیٰ سبب فرمایا، سب تو بڑا سبب ہے کہ میں رب نے اس امت کو عزت، کمال، وجاہت، افضلیت، شرف اعمال دی وجہ تو نہیں، آمینہ دے لال دی وجہ تو عطا فرمایا۔ بہت شکریہ دو چار بندیاں دا جڑے چپ کر کے بیٹھے بعدوں ساڑھے نال 20 منٹ بولنا پینا تے لہذا ساڑھے نبی علیہ السلام دی وجہ تو ساڑھیاں عزتاں نے، ساڑھے وقار، رتبے اور شانہ فقط جانے کائنات صلی اللہ علیہ وسلم دی وجہ تو نے۔ اندازہ کر جس نبی دی وجہ تو ہر امتی نو عزت وقار مل گیا، کتنا ڈاڈا تعلق ہے پھر اس نبی دا اپنی امت نے۔ اور میرے نبی اپنی امت نے درد محسوس کرنے والے چاہنے والے ہیں۔ میں دوبارہ ایک لفظ بولنا جے کو محسوس کرے، جوان آدمی نال گل کر رہے ہیں، اور میرے نبی اپنی امت کا درد محسوس کرنے والے دوبارہ میں تیسری مرتبہ بول رہے ہیں، اور میرے نبی اپنی امت کا کرب اور درد محسوس کرنے والے نے، میرے نبی اپنی امت کے چاہنے والے نے۔ کیوں؟ ہر نبی اپنی امت کے واسطے گناہگاراں واسطے اللہ دی بارگاہ وچ عرض کردا رہیا، یا اللہ نیکوکار ساڈے تے گناہگار تیرے کھاتے، پر جدوں تیرا میرا نبی آیا، زہرا دا بابا نبی آیا، حسن امدانہ نبی آیا، تعلق کتنا ڈاڈا، پیار اور محبت کتنی، فرمایا یا اللہ گناہگار نے پھر بھی میرے نے، نیکوکار نے تو پھر بھی میرے۔ جناب تو کچھ سمجھا رہی ہے نا؟ تے لہٰذا ہمیشہ اپنے نبی نال جڑ کے رہنا، اپنے نبی نال اپنی محبت اور تعلق تو ہمیشہ جناب مضبوط رکھنا۔ اگر آپ اجازت دیو تو اسی نبی علیہ السلام دے کرم اور شفاعت پہ 5 حدیث عرض کر دیں جناب۔ بندے یا چہرہ شریف تھلے یا پھر بولو چلو انت نہیں بھی بندہ میرے کھبے پاس سے سجے بیٹھے ہوئے تے چپ کر کے بیٹھے ہوئے، نہ بینا۔ سب تو پہلے جانے کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا تعلق اور رب کی ہے،
حضرت امام حسن مجتبی یا اللہ جڑا پیر حسن تے بولے اللہ انہوں سونا کر دے. حضرت امام حسن مجتبی سب تو پہلی بات ہے ذہن سے رکھنا کہ حضرت امام حسن کون نے. میرا عنوان نہیں ہے پر چل دے تم دس دینا. حسن کون ہے؟ بطول پاک دے بیڑے دی پہلی رونق. حسن کون ہے؟ مولا علی دا پلیٹھی دا شہزادہ. اور صرف سنی بولے گا. حسن کون ہے؟ ساڈے نبی دا سردار بچہ. جاگ رہے ہو اللہ؟ اے رسول اللہ دا سردار بچہ سیدنا و مولانا امام حسن مجتبی. کیا ڈاڈی گل ارشاد فرمائی اور نعرہ والا رہے ہو جاگنا. حضرت امام حسن فرماندے ہیں میرے نانا نے زندگی سب تو زیادہ دعاواں اپنی امت واسطے کیتیاں. تے اگلی گل فرمایا سب تو زیادہ دعاواں بھی میرے نانے نے کثرت اپنی امت واسطے کیتیاں اور سب تو زیادہ آنسو میرے نانے نے اپنی امت واسطے پائے. یہ تعلق ہے میرے رسول دا اپنی امت نال. حضور اپنی امت دے کتنے بڑے حریص ہیں اس بات تو آپ محسوس کرو. نبی علیہ الصلوۃ والسلام جان کائنات تاردار مدینہ صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم دا رب تر تعلق کیسا. یہ تا دنیا نہ ہونا ہو جی قیامت. اجعل حساب امتی فی یدی لی اللہ یطلع علی عیوبہم احد غیری الہی و سیدی المسلمون من امتی. سمجھ نہ بھی آوے تو سبحان اللہ تو آئے نا. قیامت کا دن ہوگا بھائیاں. میں اپنی گل کرنا تسا سارے نیک آدمی بیٹھے ہو. نامہ اعمال ظاہری بات ہے اسی گناہ زیادہ کیتے ہیں رب دی بارگاہ جدو پیش ہو جائے گا تے حضور نبی پاک دا امتی گناہاں دی کثرت لے کے اس وقت رب دی بارگاہ پیش ہوئے گا تے میرے نبی رب دی بارگاہ چ رو کے عرض کرنگے یا اللہ میری امت دا نامہ اعمال مینوں دے دے. یا اللہ میری امت دا نامہ اعمال مینوں دے دے. چوتھی مرتبہ کہہ رہے ہیں یا اللہ میری امت دا نامہ اعمال مینوں دے دے. اجے بھی نہ سمجھو ایک گناہ دا پتہ بھائی نو لگ جائے تے بھائی آندے نے ساڈا کچھ نہیں لگدا. باپ نو لگ جائے تے باپ آندا میرا کچھ نہیں لگدا. دوستاں نو لگ جائے تے دوست آندے نے کچھ نہیں لگدا. او گناہ والا نامہ اعمال ہے. پر میرے نبی عرض کر دے نے یا اللہ میری امت دا نامہ اعمال مینوں دے دے. کیوں؟ تاکہ میری امت دے عیب کوئی ویکھ نہ لے. جیڑا نبی اپنی امت دے عیب کسے نو ویکھن نہ دے. نہیں رات 12:30 بجے آپ اس تو بھی آستہ بول سکتے ہو یا اللہ میری امت دا نامہ اعمال مینوں دے دے. کیوں؟ تاکہ میری امت دے عیب کوئی ویکھ نہ لے. اندازہ کر جیڑا نبی اپنی امت دا اتنا حریص ہے کہ اپنی امت دے عیب بھی کسے نو ویکھن نہ دے. دس پھر سارا دا بابا اپنی امت تو دوزخ سڑک کیویں دے گا. آواز قدرت آئے گی مالک رسول اے میرے حق میں اے میرے نبی اگر امت تیری ہے تے بندے میرے نے کیا میں راضی ہوئے گا. فرمایا سونیا میں راضی تا ہوگا امت میری ہوئے رحمت تیری ہوئے. اگر آپ اجازت دے ہو تو پھر میں تو تیسری حدیث سنان لیں گے. آپ اچھی سبحان اللہ کہہ سکتی ہو نہیں زبان ناڑ ہو گئے جناب. بالکل میری تقریر میں ذرا توجہ نہ سننا. اے حدیث پاک کتنی ڈاڑی ابن ماجہ شریف دے اندر ہے. حضرت سید بن ارکبہ دے راوی نے ابو موسیٰ اشعری دے راوی نے شان کائنات نے فرمایا خیرت بین الشفاعت فبین ان تدخل نصف امت الجنت فاخترت الشفاعت لانها امن واقفا ادرونها. نمبر سن دے ہو یار حدیث بھی چاہ لو. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حضرت زید بن ارکم راوی ہیں حضرت ابو موسیٰ اشعری راوی ہیں ابن ماجہ امام حاکم مستدرک میں لے کے آئے میرۃ المراجع علامہ حکیم الامت لے کے آئے فتاوی رضویہ امام محمد رضا لے کے آئے. کیا ہے؟ فرمایا قیامت والے دن میرے رب نے میرے رب نے مینوں اختیار دیتا. فرمایا سونیا یا شفاعت نو قبول کر دی یا دی امت تو جنت لے جا. تے میرے نبی فرمایا میں اپنے رب دی بارگاہ سے عرض کی تھی یا اللہ میں شفاعت اختیار کراں گا. کیوں؟ باقیت دی بھی تو میری امت ہی ہے نا. اگلی گل بھی بڑی ڈاڑی ہے یا رسول اللہ پھر دا مطلب ہے تسی ادھی امت والی نہیں بلکہ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے شفاعت کو اختیار کیا. اب بھی سارے بولو گے تو لطف آئے گا. حضور پھر سفارت کی نیک بندیاں نہیں کرے گے 2 4 5 7 10 بندیاں دی سفارش کرو گے. لانا فرمایا زمین کے ذروں کی تعداد کے برابر درختوں کے پتوں کی تعداد کے برابر سمندروں کے پانی کے قطروں کی تعداد کے برابر میں گناہگار آدھی سفارش نالی رب دی جنت چلے جاواں. میرے کرم دی وجہ تو جنت چلے جان گے. کیوں؟ حضور فرمایا میں نے شفاعت کو اختیار کیا. ادھی لے جاتے ادھے بھی تو باقی میرے ہی ہے نا. چلو اگر آپ مزید خاموش ہو تو میں بالکل تو جناب چوتھی حدیث سنان لگا ہوں. اگر تو مدینہ شریف کتے جان ہوئے اللہ تو لے جائے. جیڑے ہولی بول دے وہ ذرا لیٹ تے باقی ذرا چھیتی چلے جان. کریم نبی صلی اللہ جہاں تے ریاض الجنہ چو نکل سنا تے جہاں تکنا تے اوپر
اوپر حدیث شریف لکھی بیٹھے حدیث اتنی ڈاڈی بھی ہاتھ ہر جاسی کیا فرمایا شفاعتی لأہل القبائر من امتی شریعت اجازت دیندی میں پہلے قوالی کر کے تو دستا ہے کی گل کڈی شخص کتنی ایڈی ڈاڈا ایتھے گناہگار بھی آئے ہو سیاکار بھی آئے ہو بادامال بھی آئے ہو بے نمازی بھی آئے ہو نیکوکار بھی آئے ہو اے اپنے گرم بستر چھوڑ کے تے جناب اپنا اس ماحول وچ رات دے اس پیر تسی اس محفل وچ آئے ہو سنو زہرا دے باب نبی کا کرم کیا ہے فرمایا تم میری محبت میں بیٹھنے والوں ذہن میں رکھنا شفاعتی لأہل الکبائر من امتی صرف نیکوکارا واسطے نہیں وڈے وڈے مجرم بھی عمل دی وجہ تو نہیں مصطفیٰ دے کرم دی وجہ تو رب دی جنت چلے جائیں اہل القبائر بڑے بڑے یہ تعلق ہے رسول اللہ اپنی امت اے ربط جانے کائنات صلی اللہ علیہ وسلم اپنی امت نا سرکار فرمانے نے آئے تھے سفارش کوئی بندے گندے بندے دی کوئی نہیں کردا گناہگار بندے دی سفارش بھی کوئی نہیں کردا جس بندے دے گناہاں دا زمانے نو پتہ لگ جائے لوگ کدے بھی نہیں چاہتے بھی میں دی سفارش کراں پر میرا نبی تو نبی ہے حریص ہے عزیز ہے رؤوف ہے رحیم ہے میں دوبارہ بولنا تسا بھی دوبارہ بولو اور میرا نبی حریص ہے یا اللہ جڑا اونچی سبحان اللہ کہے او دے رزق وچ برکت ہے میرا نبی حریص ہے اور میرا نبی عزیز ہے اور میرا نبی رؤوف ہے تب کے بولو میرا نبی رحیم ہے جاگدے پہنے تے ایک حدیث بھاؤ اپن ہو رہی دار مدینہ صلی اللہ علیہ نبینا والی وسلم ایتھے بندیاں نے قیامت والے دن کسے نہیں پوچھنا میں کہتا انو کیا خیال ہے جانے کائنات تاجدار مدینہ آقا نعمت میرے موبائل ہے اگر کو تکنا چاہے تو ہونے تکا دینا جانے کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ نبینا والی وسلم نے خود ارشاد فرمایا شفاعتی یوم القیامت حقا فرمایا قیامت والے دن ساری شفاعت حق کے میں 4-5 مرتبہ دیوانہ تو نہیں ہوں اس گل کی جس لینا شفاعتی یوم القیامت حق کر فرمایا قیامت والے دن میں مصطفیٰ دی شفاعت حق کے پر ملے گی جنہوں یقین ہوئے گا جسے یقین ہوئے گا کہ میرا نبی شفاعت کر کے جنت میں لے جائے گا ہوا جاگ دے پہنے تھے ایک حدیث اپن وجہ ہو رہا نہیں بول سکتا حدیث رسول میں کوئی بھی لمبی گل تکاری نہیں دے رہا ہر حدیث سنان تو بعد اسی گل ختم کرن دے قریب سفر کر رہے ہیں شانے کائنات تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ نے دوسرے نبیوں پہ میں افضلیت عطا کی تھی فضیلت عطا کی تھی پنج شانہ خاص سب تو پہلے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نصرت بالرعب کتنی چاسالہ جملہ ہے انہوں بھی لطف آ جائے گا فرمایا ساڑھے کسی دشمن دی جرت ہی نہیں رو پر تب دبا اتنا ہے فرمایا میرا دشمن ایک مہینہ مسافت دے بھی ہوئے تو میرے روب دا اثر ہوئے گا اچھا دوری گل کڑی گئے فرمایا جو الارض الارض مسجداں و طہورا فرمایا سابقہ نبیاں جدیاں امتاں تے نبی صرف اپنی عبادت کا عبادت کرتے سن پر جدو میں آیا اللہ نے میرے واسطے اور میری ساری امت واسطے ساری زمین نو مسجد بنا دیتا اچھا اور تیجی گل تے بھی سبحان اللہ کر سارے کنا تیجی گل فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمَ فرمایا اللہ نے مال غنیمت ساڑھے تے حلال کیتا اور اگلی گل فرمایا ہر نبی کسے قوم دا نبی بن کے آیا قبیلے دا نبی بن کے آیا ایک وطن دا نبی بن کے آیا ایک دیس دا نبی بن کے آیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ہن بھی نہ سمجھو تے ہن بولنا فرمایا اللہ خاتم النبیین لا نبی بعدی فرمایا جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی نبوت اور رسالت اور پانچویں فضیلت دے سارے بول پڑا گل بڑی ڈاڑی ہے فرمایا قیامت والے دن اللہ میں مصطفیٰ کو منصب شفاعت عطا فرمائے پھر میں اپنی امت کو جنت لے ویسا ہوں تسی یہ 5-6 حدیثیں سنی ہیں نے ایک اپن ہو رہوں دی بہوا جاگ دے پانے ہے تو وہ دب کے بولو عبد نبی دے کرم تے دب کے یہ تعلق ہے کیسا منظر تھا جب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے سامنے سرکار نے فرمایا قیامت والے دن سب تو زیادہ تعداد میری امتی ہوئے گی اوئے آپاں بہتے ہونا ہے ارے
سارے چپ کر کے بیٹھے اللہ تسی ہاتھ بننے میں پھر آنا آپا بہتے ہونے فرمایا سب تو زیادہ تعداد میری امتی ہوئے گی پہلی بات اور بھی جڑا دوجی گلتے نہ بول سکے ہو آپ دی مرضی ہے فرمایا قیامت والے دن سب تو زیادہ چہرے ساڈی امت دے چمکدے ہونے اجے بھی دیکھو کتنی جناب ٹھنڈی ہوا چل رہی ہے لطف لو فرمایا قیامت والے دن سب تو زیادہ تعداد میری امتی ہوئے گی سب تو زیادہ صفحہ میری امتیاں ہون گیاں سب تو زیادہ چہرے میری امت ہون گے سارے میرے نال اگلی گل تے لذت لینا فرمایا سب تو پہلے حساب بھی میری امت دا ہوئے گا لو جی یہ مٹی دے سر رب تہاڈی سبحان اللہ دے گواہ ہو جان فرمایا سب تو زیادہ تعداد میری امتی ہوئے گی سب تو زیادہ صفحہ میری امتی ہون گیاں سب تو زیادہ چہرے میری امت دے چمکدے ہون گے سب تو پہلے حساب میری امت دا ہوئے گا سارے مولا نعرے والو فرمایا سب تو پہلے جنت وچ میری امت ہی چلے جائے گی ایک قدم آگے عرض کی تھی حضور سب تو زیادہ تعداد بڑی امتی ہوئے گی تے مدینے والے جے تانوں اوتھے لبڑا ہی پے گیا حضور ساڈا تا آسرا ہی کوئی نہیں تے تسی آسرا جے حضور آپ کے بیٹھا رہے تو ساڑھے نال نہ بولے حضور آپ کے دے کعدے نا گدا ہو میں تو ہاں تسی بھی ہو رہی حضور آپ کے دے کعدے نا گدا ہو میرے دم میں آقا یہ دم آپ کا ہے ایمان سے میری بات ہے حضور آپ کے دے کعدے نا گدا ہو میرے دم میں آقا یہ دم آپ کا ہے حضور آپ کے ٹکڑوں میں جی رہا ہوں میں جو کچھ بھی ہوں بس کرم آپ کا ہے میں سب سے برا ہوں میں یہ مانتا ہوں میں سب سے برا ہوں میں یہ مانتا ہوں حضور آپ کا ہوں میں یہ جانتا سنت و جماعت نوجوانوں میرے نبی اپنی امت دے چانا لینے میرے نبی اپنی امت دے درد محسوس کرنا لینے رات دیس پیر اپنے نبی کی بدہ میں چانا لے ہو تیرا نبی ہے آقا بھی چانا حکم رسول امنیاں فسیکم علیس علیہم علیکم حریس علیکم بالمؤمنین لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف پیر سید فیض الحسن شاہ صاحب تشریف لا چکے ہیں تو ابھی انشاءاللہ شادی قبلہ کی خطاب فرمائیں گے ہوں اسی مکون والے پاسے ہوندے پے کیونکہ پورے 19 منٹ ہو گئے گل بس تو بھائی آپ کو سمجھا رہی ہے اور سونے چپ کر رہا ہے بیٹھ جاتے تو میرے نبی اپنی امت کے چاہنے والے ہیں درد محسوس کرنے والے ہیں بھائی جان یہ تو دنیا پہ حضور دے کرم تے مہربانیاں اجازت بھی ہوتے کری پھر قرآن پاک کی آیت پڑھ دیں ذرا پڑھے سبحان اللہ دا رنگ شنگ بڑھ ویسے رہن دینے جناب کوئی مسئلہ ہی نہیں آخری حدیث شریف اور بات ختم سرکار نے صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سب تو پہلا مقام قیامت والے دن فرمایا حوض کوثر ہوئے گا پلسرات تراسو فرمایا میری امت اس مقام تے اپنے نبی نال ملاقات دا شرف حاصل کرے گی
पुलिस रात औखे वेले तो मैं वेख्या बड़े बड़े पक्के सज्जण भी नंबर बंद कर लेंदे ने, पर मदीने वाले आंदे ने वो टेंशन नहीं लेनी, असी उत्थे ही होना। आला हज़रत हदीस शरीफ लेके आए तो असी यो ही सुना के दी इजाजत। क्या क़यामत वाले दिन मेरे नबी रब दी बारगाह च अर्ज करनगे, या अल्लाह मेरी उम्मत, मेरी उम्मत। अल्लाह फरमाएगा प्यारे नबी, सारा जमाना चाहता है खुदा राजी हो जाए, आज खुदा चाह रहा कि मेरा मुस्तफा राजी हो जाए, और तेरा रब तेन उम्मत के मामले छोड़े राजी फरमा देगा। हुण मेरे नबी सर उठाणगे। क्या सब मैं बड़ा मुख्तसर कर रहा वहां। जाने कायनात ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका नेमत, नौजवानों, बच्चों, बुजुर्गों, रब के इस पैर हुजूर अलैहि सलाम के जिक्र में आने वालों, लज़्ज़त महसूस करना। हुजूर रोंदियां अखां नाल सर उठाणगे, रोंदियां अखां नाल सर उठाणगे। 4 मरतबा कह रहे हैं, फिर महसूस करो गुनाहगार मैं तो तुसी हां। हुजूर रोंदियां अखां नाल सर उठाणगे ते मेरा रब फरमाएगा, आई युजलसल्लाहु तआला, या अला हज़रत अला मुनव्वरा वाला के अंदर लफ्ज़ लिखे हैं, आई युजलसल्लाहु तआला अला कुर्सियही माहू इन्ना रब्बी इस्तिशारनी फी उम्मती मा साफालो बहिम। आज जबरील साडे यार वास्ते ओ मकाम ला कितना डाडा, मैं इत्थे डाडा दा तर्जुमा कर दिता, जरा क्लिपां दा माहौल है। फरमाया मेरे यार को उस मकाम महबूद और मकाम करम पे बिठा। फिर फरमाया हुण दस सोने इस उम्मत दा फैसला की करना है। फिर मेरे नबी रब दी बारगाह च अर्ज़ करनगे, मेरी उम्मत, मेरी उम्मत, मेरी उम्मत, मेरी। हुण हुजूर दुल्ला ने कैसी बस होएगी, अगे जाने कायनात, पीछे नबी अलैहिस्सलाम दी औलाद, हुजूर इस्लाम दे सहाबा पाक, ते पीछे दाता साहब ते ख्वाजा साहब। सिर्फ वो बोलो जिला तबीयत मन जाए, ख्वाजा साहब। इन्हीं को जेल में बगैरत रिश्तेदारी मुंह थल्ले रखे, बाकी दब के बोले दाता साहब, ख्वाजा साहब, पीर सियाल, पीर पठान, सैयदी फकीह आज़म, हुजूर दी उम्मत दे उलमा, सूफिया, मेरे नबी अलैहिस्सलाम दी उम्मत। ये हदीस के लफ्ज़ सुना रहा हूं, सारी उम्मत हुजूर के साथ होगी। जहां जन्नत के सामने जाना है तो जन्नत का चौकीदार बाहर ही खलोता होएगा। मन आरफनी फकत आरफनी आना रिस्वान। हुजूर मैनू सियाने, मेरा नाम रिजवान है। बिल्कुल उच्ची बोलने ते बड़ी पाबंदी आ, पुलिस भी लै जाती है, हालात भी नहीं ठीक है। फिर पे मटिया ना हाजिर न जन्नत दा दरोगा जन्नत दे बाहर खड़ा होकर अर्ज करेगा, है ज़ाहरा कितनी लसत वाली गल है यार। यार रसूलुल्लाह जान दियो मेरा नाम रिजवान है। हुण की है, इहदे हाथ च एक दश्त है, उत्ते जन्नत दी चाबी है। ए मन आरफनी फकद आरफनी आना रिजवान। हुजूर जान रहे तुम जानो मेरा नाम रिजवान है। इन्नल्लाह अमरनी अन उसल्लिमा मफातिहुल जन्नत अला मुहम्मद। सिर्फ वो बोलेगा जिहदी तबीयत इजाजत देवे। हुजूर मेरे रब ने मुझे हुक्म दिया है, जदों मेरा नबी आए जन्नत दियां चाबियां सज्जन दे कदमां च रख के कहना, जन्नत जाने मुहम्मद जाने। और अगली गल भी हदीस का अगला जुमला भी सुनोगे तो लज़्ज़त आएगी। मेरे बिल्कुल चेहरे ते मैं नोट कर रहा, जेड़ा बंदा खामोश रह गया मैं पूछना जरूर है, चौल कित्थों खादे ने। रब्बे काबा की कसम है, हदीस के जुमले हैं, मेरे नबी जन्नत की चाबियां पकड़ने के बाद पीछे तक के फरमाएंगे, ओ मेरे साहबा साडा अबू बकर कित्थे आ। फरमाया जरा मेरे अबू बकर नु बुलाओ। हुजूर अबू बकर हाजिर हो गया। फरमाया जन्नत दियां चाबियां अबू बकर को होण गियां, टिकटां अली देवेगा। क्यों? ताकि ज़माने ने पता लग जाए जन्नत जो ही जाएगा केड़ा, जेड़ा यारे गार दा नौकर भी होएगा, है तो एक गार दा नौकर भी होएगा। अल्लाहु अकबर, बहुत दोबारा एक करी सुना देंगे। नहीं सुना रहा, डाइजेस्ट नहीं गया, नावल नहीं गया, शाहरा दा आधार लभ गया ते अपना कम बन गया ते तुसा भी उठो है बोलो सही है। बुलाया जुलाया थोड़ा जा यार आए कैसा मंजर है। इतने बंदे की सुनाते ने वो पिछू ते ठप। अच्छा को भी गल सुना, साडा सब नबी कौन है? ज़हरा दा बाबा, हसन दा नाना, कायनात दा मालिक नबी। इत्ते घर च कोई बंदा ऐसा चो लग जाए तो बंदे दी तबीयत खराब हो जाती है। क़यामत वाले दिन नखरा तक करांगे ना, गुनाहगार परसाइयां वाले गुनाहगार परसाइयां वाले सियाकार परसाइयां वाले जेड़ा है मेरे नाल बदकार पर लावारिस नहीं है। क्या हमें दुनिया वालों लावारिस ना समझो, वारिस है मेरे प्यारे मोहम्मद।
شاہ نے فرمایا کری پھر تے اسی پھر چھتی چھتی گل مکونے ہاں حضور من عرفنی فقط حضور سے میرا نام رضوان ہے ان اللہ امرنی ان مسلمہ مفاتح الجنت علی محمد کتھے پھر دیں خوف نہ رکھ آنو گڑی گلہ کرنا ہے خوف نہ رکھ ذرا سر سر لا دے خوف نہ رکھ ذرا تو ہے میرے مصطفیٰ تیرے لیے امان ہے تیرے لیے وہ دولت اللہ تنو برکت میں لوا دینا نعرہ تاجدار ختم نبوت آپ حضور آگے جائیں گے تو ظاہری گل ہے جنتیاں چابیاں لگ گئی ہیں بس اتوں ہی کام ختم ہو جانا چاہیے پر نہیں میرا امام نے اگلے لفظ جو لکھے حدیث کے وہ کتنے لطیف ہے کتنی چس والی بات ہے اب دوزخ کا دروغہ بھی کہے گا حضور میرا نام مالک ہے حضور آ چابیاں نے دیکھ لو یہ تھوڑا امتی ایک کوئی نہیں ایک کوئی نہیں مختصر بات یہ ہے نبی کا اپنی امت سے ایسا تعلق ہے امت کو بھی چاہیے کہ اپنی محبتوں کا مرکز حضور جانے کائنات کو بنا کے رکھے ہمیشہ حضور علیہ السلام کی ہر نسبت کے ساتھ دائمی محبت اور تعلق قائم رکھے اللہ تعالیٰ آپ سب کی خیر فرمائے منتظمین جلسہ کی خیر فرمائے حضرت شاہ جی قبلہ انشاءاللہ آپ خوبصورت جامع پر مقص خطاب فرمائیں گے آپ پوری دل جمی سے سنیں